اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ وعلی آلہ وعلی آلہ وصحبہ وسلم۔ کچھ پیلا دو مینوں میدا کٹ ساجنا، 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 کر دو نظراں لگے دل تے سٹ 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 ساجنا۔ کنے وقتاں تو مشکل تو مینوں ملی، کنے وقتاں تو مشکل تو مینوں ملی، کنے وقتاں تو مشکل تو مینوں ملی، نظر تاڑی نہ جاوے ہٹ ساجنا، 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 کر دو نظراں لگے دل تے سٹ ساجنا، ماہی ہر ویلے رکھ دینے میری خبر، ماہی ہر ویلے رکھ دینے میری خبر، ماہی ہر ویلے رکھ دینے تیری خبر، ماہی ہر ویلے رکھ دینے تیری خبر، ماہی ہر ویلے رکھ دے۔